گئے ساڈے ویر، مہربانی، شکریہ جی۔ اج تہاڈے باہر مقابلہ ہونا گراؤنڈ دے وچ۔ تے کپتان، سب توں اگے منڈا، ویٹاں دا تگڑا کبڈی کھلاڑی، نوجوان شہری منیب وڑائچ دا شاگرد عمران ڈان، محمد شیروز، نوجوان معروف، اس توں پچھے عابد، پچھے نوجوان بھٹی احمد گل، علی وڑائچ، فاروق جٹ دا شاگرد، مہربانی۔ اس توں پچھے نوجوان شیخ جاوید، نوجوان عدنان ڈھلوں، مہربانی۔ بلال گل پنجاب پولیس والا، مہربانی۔ بسم اللہ جی آیاں نوں جی۔ اج ساڈے گراؤنڈ دے وچ ساڈے کول تشریف لے کے آئے نیں، مہربانی۔ باقی مہربانی جی بھائی خلیل رحمانی صاحب، چک نمبر 87 توں ساڈا ویر اج اوہ وی گراؤنڈ دے وچ تشریف لے کے آئے۔ بھائی خلیل رحمانی صاحب موسٹ welcome, ساتھ بسم اللہ جی آیاں نوں جی۔ ہوئی اے، اکٹھ اکٹھا ہویا سیاسی مڑھ دے وچ۔ منیب وڑائچ، وڑائچاں دا پتر اج گراؤنڈ دے وچ دھاوا بولدا ہویا۔ دوجے پاسے جاف لین دے وچ رانا وقاص، ندیم سعید کالو، علی گل تے تنزیل جگا چیٹی والا۔ اج ندیم سعید کالو نال کدے ٹکر ہوئی اے۔ ایمان نال سانھاں دے بھیڑ اج گراؤنڈ دے وچ بلے بلے ہوندے ہوئے۔ اک پاسے جوانی تے اک پاسے تجربہ۔ ندیم سعید کالو تے منیب وڑائچ۔ رو واسط دا چھوٹا ویر، رو یاسر۔ رو واسط دا چھوٹا ویر، رو یاسر، برائے مہربانی کمنٹری باکس وچ رابطہ کرے جی۔ ادھر آ جی بھائی جی۔ لو جی، ساحر علی چیتا، شعیب باٹھ، باٹھاں دا پتر، نوجوان آیا ملک شیروز، پاکستان آرمی نال تعلق، اج گراؤنڈ دے وچ دھاوا بولدا ہویا۔ لو جی، رانے وقاص نوں ٹچ ماریا گراؤنڈ دے وچ۔ اک پاسے جوانی، اک پاسے ملکاں دا پتر، دوجے پاسے کہندے راجپوتاں دا پتر، رانا وقاص تے ملک شیروز۔ پوائنٹ ہویا ملک شاری جی، شکریہ۔ فیر کبڈی پاؤن واسطے نوجوان آیا مسلم ایف سی کبڈی کلب۔ لو جی، صفدر عباسی، اکبر عباسی صاحب، اگلی کبڈی پاؤن واسطے حاجی شیروز، نوجوان، چک نمبر 22-23 نال تعلق، منڈے نے حاجی کیتا ہویا ماشاءاللہ۔ اج تگڑیاں کبڈیاں پا رہیا۔ اک پاسے علی گل، گلاں دا پتر، استاد قمر گل ہوراں دا بھانجا، کدے استاد راشد کسائی ہوراں دا شاگرد منڈا۔ ادھروں حاجی شیروز، بلے بلے بلے، رانا وقاص میچ ریفری صاحبان۔ اج تگڑا پوائنٹ علی گل نے اپنی ٹیم دے واسطے کلیئر کیتا، مہربانی رانا عبدالاحد صاحب۔ ساحر علی چیتا، حکیم آباد دی دھرتی نال تعلق ہے۔ اج گراؤنڈ دے وچ دھن دھن کروا رہیا، مہربانی، شکریہ جی۔ مورلے پاسے چار جاپھی تگڑے، نوجوان صفدر عباسی گٹا پکڑیا ہویا۔ اکبر عباسی صاحب، تہاڈا ببر شیر پتر نوجوان صفدر عباسی، تاڑی مار کے اک واری۔ آ بلے بلے، ساڈے اتے نوجوان فیر آیا وڑائچاں دا پتر۔ تہانوں وڑائچ صاحب، تہاڈی برادری آئی ہے ماشاءاللہ۔ ویکھو کبڈی دے وارے اتے منیب وڑائچ۔ کہندے چھوٹا بھائی ہے بھائی، تہانوں وڑائچ صاحب دا پوائنٹ ہو گیا اس وقت منیب وڑائچ نے۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم۔ کھیڈ میدان دے وچ سیلا 21 والا، مورلے پاسے شعیب باٹھ، باٹھاں دا پتر، شہری نوجوان منڈا، اگلے پاسے بھیٹا ڈیڑھ، آیو ڈیڑھ، آیو صفدر عباسی، بلے بلے مار والے، تاڑی مارو یار، تہاڈے اپنے علاقے دا ببر شیر ہے۔ جپھا لاوے یا کبڈی پا کے جاوے یا تاڑی مار دیا کرو، یقین من کے منڈے دا دل پہاڑ جنّا ہو جاندا۔ آ گیا فیر ملکاں دا پتر ملک شیروز، پاکستان آرمی والا، کہ پاک فوج دے جثیاں وچ ویکھو اللہ پاک نے کنا کو نور پایا، اپنے دیس لئی شہید ہون لئی ایمانی جذبہ میرے حضور پایا۔ او جیہڑا ٹل پلیر نوں چاہیدا اے، او ٹل پلیر ضرور پایا۔ انج پاندے نیں مخالف نوں ہتھ ساقی، جیویں کسے لوہار نے موج مور پایا۔ آ ندیم سعید کالو تے ملک شیروز۔ ہائے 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 جی، ایہہ تگڑا۔ یار پلیئر تاں پچھے کرو یار، برائے مہربانی پلیئر پچھے کر دیو جی۔ لو جی، کبڈی دے وارے تے نوجوان فیر آیا۔ ساحر علی چیتا، نوجوان آل پاکستان کھیڈن والا منڈا اج گراؤنڈ دے وچ تشریف لے کے آیا، مہربانی، شکریہ جی۔ مہرلے پاسے ویٹا 1.5 تے شعیب باٹھ، باٹھاں دا پتر، اس وقت منڈے نے کہندے آ ڈک پائی ہوئی آ پوری۔ تاڑی مارو یارے، مارو تاڑی۔ شعیب باٹھ، علاقے دا کبڈی پروموٹر جناب فانو وڑائچ صاحب، مہربانی، شکریہ جی۔ لو جی، فیر وارے تے نوجوان آیا حاجی شہروز۔ حاجی شہروز تے مہرلے پاسے چار جاپھی علی گل۔ ہائے ہائے جی، او گلا، صدقے جاواں، کیہڑے کیہڑے میچ تیرے یاد کراواں، تگڑا جاپھی منڈا گراؤنڈ دے وچ۔ تے میچ ریفری سردار رانا وقاص صاحب، مہربانی۔ پوائنٹ ہو گیا علی گل دے کھاتے جی۔ او ببر شیرا، آ پلیئر پچھے کرو یار۔ بھائی وسیم صاحب، یوسف صاحب، اظہر بھٹی صاحب، بھائی مزمل جی، پچھے کر دیو مینوں۔ سارے پچھے پچھے کرو جی۔ لو جی، فیر کبڈی دے وارے تے نوجوان ماجد، چک نمبر 43 والا، اس وقت گراؤنڈ دے وچ ہلکا جیہا شریر نال ہتھ کری جاندا اے اپنے وجود تے۔ نوجوان آیا پت وڑائچاں دا کہ کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں ٹوراں نیں، توں باہاں انج کھلاریاں نیں جیویں پنکھ کھلارے موراں نیں۔ منیب وڑائچ، فخرے فیروزہ، چک نمبر 69۔ بھائی سوہرا نئیں پیکا اے، کلے نوں کلا پوے، پورے ٹبر دا ٹھیکا نئیں، منڈا ماڑا۔ منڈا جی ساڈے مہمان خصوصی چیف گیسٹ اج ساڈے کول تشریف لے کے فاروق بھٹی صاحب، شکور بھٹی صاحب، مہربانی، محبتاں دا شکریہ۔ اج گراؤنڈ دے وچ اوہ وی ساڈے کول تشریف لے کے آئے، مہربانی جی۔ اللہ پاک سلامت رکھے۔ لو جی، کبڈی دے وارے تے نوجوان سہیلا 21۔ ہائے ہائے، شعیب باٹھ تے سہیلا 21 والا، تاڑی مارو ایمان والے، اک واری تہاڈے واسطے منڈا باٹھاں دا ببر شیر جاپھی تے فیر آ رہی۔ پوائنٹ ہویا کہندے جٹ، مہربانی۔ ملک شہروز، چک نمبر 17، ببر شیر ریڈر۔ کہندے محبتاں گوڑھیاں نیں اج سانجھے بھراواں ورگا جوڑ منیب وڑائچ دا۔ کہندے ماشاءاللہ بھراواں والا پیار اے۔ اک فون دے اتے تشریف لے کے آیا اج مڈھ دے وچ۔ مڈھ والیو، منڈا آل پاکستان کھیڈ رہیا تے دوجے پاسے جا کے تنزیل جگا چیتی والا، اچا لبا قد اے منڈے دا۔ ماشاءاللہ، دو بھراواں دا سوٹ 100 دے تے کلے دا بندا۔ اج گراؤنڈ دے وچ ماشاءاللہ ایہہ وی تشریف لے کے آئے، مہربانی جی۔ فیر کبڈی پاؤن واسطے نوجوان ماجد مہر، چک نمبر 43 والا، ٹیم کپتان چک نمبر 43، مہربانی، شکریہ جی۔ اودھروں ٹچ ماریا۔ سارا جنے وی ساڈے دوستاں نے۔ لو جی، فیر اس وقت گراؤنڈ دے وچ منیب وڑائچ، استاد اشفاق وڑائچ دا پتر۔ اج ملک عمران 87 والا پوٹھی پاؤن دی کوشش، لیکن پوائنٹ ہو گیا منیب، تگڑا پوائنٹ اپنی ٹیم دے لئی، مہربانی۔ کبڈی دے وارے اتے نوجوان ساحر چیتا کہ پھل امباں دے وچ ہے موری، سبزی دے وچ کریلا، کماد چری دی ریس نئیں ہیگی جے لگے نہ اوہنوں تیلا۔ ظفر جوانی سب توں سوہنی، بھیڑا چھیکڑ ویلا۔ ظفر جوانی سب توں سوہنی، بھیڑا چھیکڑ ویلا۔ تگڑا پوائنٹ ساحر چیتے نے اپنی ٹیم دے واسطے کلیئر کیتا، مہربانی جی۔ مسلم FC kabaddi کلب چک نمبر 87۔ فیر کبڈی دے وارے اتے نوجوان اس وقت ملک حاجی شہروز جی، حاجی شہروز، پنڈ منڈے دا 2223۔ اودھروں ندیم سعید کالو، انٹرنیشنل کبڈی کھلاڑی، تے دوجے پاسے شہروز 2223 جیہڑا، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم دے واسطے۔ لو جی، پاکستان پنجاب پولیس نال تعلق نوجوان بلال گل، نوجوان استاد رضوان گل، وقاص گل دا چھوٹا ویر۔ اج بلال گل پنجاب پولیس والا گراؤنڈ دے وچ آ۔ صفدر عباسی تے بلال گل، گل تے عباسی، عباسی تے گل، گل، گل۔ پوائنٹ ہو گیا اج گل دا، تگڑا پوائنٹ۔ اگلی کبڈی۔ Hello, hello. اگلی کبڈی پاؤن واسطے نوجوان منیب وڑائچ، استاد اشفاق وڑائچ دا کہندے پتر اے، نوجوان غفران وڑائچ دا وڈا ویر تے نوجوان تنزیل جگا چیتی والا، چک نمبر 41 والا۔ تاڑی مارو، بولو، بولو۔ بلے، بلے، بلے۔ پوائنٹ ہو گیا منیب وڑائچ دا۔ کبڈی پاؤن واسطے نوجوان ماجد علی مہر، چک نمبر 43 والا، مہربانی۔ اودھر کی ہو گئی؟ وحیدہ ڈیڈھ۔ اج ویکھو سارے اک واری تاڑی مارو یار، ہر شے ماری جاوے، تاڑی وی مار دیو۔ اج پتہ لگے تسیں سیاسی مڑھ دے وچ میچ ویکھن آئے ہو۔ ملک شروز، چک نمبر 17 والا، مہرلے پاسے چار جاپھی، نوجوان علی گل، تنزیل جگا چٹی والا، ملک عمران، تہاڈے اپنے علاقے دا ببر شیر۔ پوائنٹ ہو گیا ملک شروز دے کھاتے، تگڑا پوائنٹ اپنی ٹیم وچ۔ شروز اج اپنی ہک دے پوائنٹ کلیئر کیتا، مہربانی۔ لو جی، کبڈی پاؤن واسطے فیر آیا نوجوان ساحر علی چیتا۔ ہورلے پاسے چار سٹاپر، سٹاپ لائن دے وچ منے پرمنے جاپھی۔ لو جی، ٹچ ماریا شعیب باٹھ، باٹھاں دا پتر، ارشد باٹھ دا کہندے منڈا، نوجوان پتر ہے، نوجوان سیاسی و سماجی شخصیت ہے۔ ہائے، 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 تاڑی مارو یار اک واری۔ منیب وڑائچ صاحب، دیکھو منڈے تہاڈے۔ تھلے، تھلے، چھوٹے۔ پاؤن واسطے نوجوان آیا تنزیل جگ چٹی والا، کہندے جگا چٹی والا منڈا گراؤنڈ وچ، نوجوان شہری۔ آئے ہائے، بلے بلے۔ اک پاسے منڈا جاپھی ہے تے اوہ وی منڈا جاپھی ہے، آل راؤنڈر بن رہیا گراؤنڈ دے وچ۔ تنزیل جگا چٹی والا، کڈیاں لمیاں باہواں نیں، ہتھ لا دے، پوائنٹ ہو گیا ریڈر دا، تگڑا پوائنٹ اپنی ٹیم دے لئی، مہربانی، شکریہ جی۔ فیر کبڈی پاؤن واسطے حاجی شروز، چک نمبر 22 تے فروزے نال تعلق ہے۔ مہرلے پاسے چار جاپھی تگڑے سٹاپ لائن دے وچ کھلوتے نیں، مہربانی، محبتاں دا شکریہ جی۔ کمیٹی اگے وی گزارش ہے کہ بھا جی بندے پچھے کرو جی۔ یوسف بھائی، برائے مہربانی پچھے پچھے کرو یار۔ ساحر علی چیتا اس وقت گراؤنڈ دے وچ کہ یہ دولت بھی لے لو، یہ شہرت بھی لے لو، بھلے چھین لو مجھ سے میری جوانی، مگر مجھ کو لوٹا دو وہ کاغذ کی کشتی، وہ بارش کا پانی۔ نوجوان صفدر علی عباسی، چک نمبر 63، دوجے پاسے ساحر علی چیتا۔ آئے ہلا، پوائنٹ اپنی ہک دے اُتے کلیئر کیتا، مہربانی۔ لو جی، کبڈی دے بارے تے نوجوان آیا فیر ملک شروز، پاکستان آرمی نال تعلق ہے منڈے دا۔ اج گراؤنڈ دے وچ دھاوا بولدا ہویا چاراں جاپھیاں دے اُتے۔ مہرلے پاسے علی گل، نوجوان جڑ گیا وی علی گل، قمر گل دا شاگرد۔ کہندے نوجوان راشد قصائی، پنج چک کمال پور، فیروز روڈ، فیصل آباد، اوہناں دا شاگرد ہے۔ اودھر ملک شروز۔ ہائے، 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 ہائے۔ پوائنٹ ہو گیا اپنی ٹیم دے لئی۔ لو جی، فیر اس وقت نوجوان آیا کبڈی دے وارے تے ماجد مہر، چک نمبر 43۔ اس وقت گراؤنڈ دے وچ چاراں جاپھیاں تے شعیب باٹھ، صفدر عباسی، نوجوان بھٹی تے شراد شہری۔ آئے ہائے جی، اوئے شعیب باٹھ تے منڈا ماجد، ماجد تے باٹھ، ماجد تے باٹھ، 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 ماجد، ماجد، بلے، بلے، بلے۔ تاڑی مار۔ لو جی، فیر اس وقت گراؤنڈ دے وچ منیب وڑائچ، استاد اشفاق وڑائچ صاحب، اوہناں دا لخت جگر اج گراؤنڈ دے وچ دھاوا بولدا ہویا چاراں جاپھیاں دے اُتے۔ مہرلے پاسے ملک عمران تے ندیم۔ ٹکا مار، ٹکا، ٹکا۔ اج گراؤنڈ دے وچ ماشاءاللہ اک پاسے جوانی تے دوجے پاسے تجربہ، تگڑے کبڈی کھلاڑی، مہرلے پاسے وی تگڑا جاپھی تے دوجے پاسے ریڈر وی بڑا کمال دا۔ پوائنٹ ہو گیا میرے چ عرفان رفانو ہونے صاحب اج فل نظارے ماندے ہوئے گراؤنڈ دے وچ۔ شکریہ جی آیاں نوں جی۔ اج فیر کبڈی پاؤن واسطے نوجوان۔ بہہ جاؤ۔ کیمرہ مین بہت ہے یار۔ اوہ ایہناں نوں تاں کڈھو باہر۔ پوائنٹ ہو گیا ساحر علی چیتے دا۔ تے ماشاءاللہ کداں کردا، میری آواز وی سن لا۔ ہیڈ فون لایا پچھے، مہربانی یار۔ راج نہیں ساڈا ویر اے، اج بڑی مدت بعد گراؤنڈ دے وچ آیا۔ لو جی حاجی شہروز، تاڑی مارو یار، اک واری مارو، تاڑی مارو۔ منڈا نچدا ٹپدا ہویا پاؤندا ہویا کبڈی۔ ہورلے پاسے رانا وقاص، علی گل، نوجوان ندیم، سعید کالو، حاجی شہروز دا۔ فیر کبڈی دے وارے اتے نوجوان آیا ساحر علی چیتا۔ بھائی نعمان جٹ صاحب مہربانی، اگوں وی گراؤنڈ دے وچ نوجوان ساحر علی چیتا، شعیب باٹھ، باٹھاں دا ببر شیر، ساڈا میچ ریفری۔ ہائے، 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 پوائنٹ رانا وقاص صاحب دا اشارہ، پوائنٹ ہو گیا کہندے جا۔ بہت ہی تگڑا مقابلہ جی، مہربانی۔ نوجوان فیر اس وقت کبڈی دے وارے اتے ملک شہروز ستارہ والا اج کبڈی پاؤندا ہویا، ٹچ ماریا ندیم سعید کالے نوں۔ اک، دو، تن نہیں، اسیں ہیگے چار بھرا، جیہنوں تیرا دل کردا اوہنوں ٹچ لا۔ اج جوڑ اے تگڑا، اک پاسے آرمی والا، دوجے پاسے ندیم سعید کالو۔ دے وچ منڈے نے جا کے جتھے لائے نیں۔ تہاڈے اس اپنے علاقے تحصیل لیاقت پور، پنڈ منڈے دا پلیٹ اے، اپنے علاقے دا نام روشن کیتا، مہربانی جی۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان آیا فیر ساحر علی چیتا۔ آئے ہائے جی ببر شیرا، اج منڈا، پوائنٹ ہو گیا کہندے ریڈر دے کھاتے۔ ساڈا بھائی، لو جی، اس علاقے دا ببر شیر کھلاڑی عدنان ڈھلوں، ڈھلواں دا پتر ببر شیر ریڈر اج گراؤنڈ دے وچ۔ دورلے پاسے، آئے ہائے علی گل۔ ہائے، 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 ہائے۔ تاڑی مارو جی اک واری۔ اج منڈا تہاڈے اپنے علاقے دا بنیا جی۔ جیہڑا میچ اے، تاریخی میچ، اج کیمرے دی اکھ